جناب محمد صلی اللہ علیہ وسلم اور ویلا پھر او بھی آیا نا آقا علیہ السلام دے سامنے قیدی آئے نے قیدیاں تے نظرہ پہ گئیاں نے جگاں دے پیر علیہ السلام نے تکے آئے ایک نوجوان بیٹی ہے ایک نوجوان لڑکی ہے اے دے سر تے چادر کوئی نہیں ہے اس نوجوان بچی دے سر تے ڈوبٹا کوئی نہیں ہے فیصلہ آبادیو کسے نتیجے تے پہنچن دے کوشش کرے آجے میرے پاک پیغمبر علیہ السلام نے او چادر جدہ تذکرہ کر دیتے رب دا قرآن پہ کر دائے اللہ فرمان دے یا ایوہ المدثر یا ایوہ المدثر یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا آقا علیہ السلام نے او پاک چادر اس غیر مسلم بیٹی دے سر تے دے دیتی ہے کی مانا آقا علیہ السلام نے ثابت کیتا ہے بیٹی بیٹی ہے پامیں کافر دی کیوں نہ ہوئے تیے تی ہویا کر دیئے پامیں دشمن دی کیوں نہ ہوئے شہزادی بیٹی شہزادی ہویا کر دیئے پامیں غیر دی کیوں نہ ہویا کرے آقا علیہ السلام دیئے سیرت اپنان دی کوشش کریے نا اسی اگر پیارے پیغمبر علیہ السلام دیئے سیرت عمل پیرا ہو جائیے اب ویخلو آج جیڑے حالات پاکستان دے اندر بن چکے نے اگر آقا علیہ السلام دے سیرت عمل کیتا جائے آئے دن بچیاں نال جیڑے ریپ ہو رہے نے آئے دن بیٹیاں نال جو زیادتیاں ہو رہیاں نے انہاں بیٹیاں دی عزت نو تار تار کیتا جا رہے آئے اللہ دی قسم ہے اگر پیارے پیغمبر علیہ السلام دے سیرت نو اپنایا جائے پھر بیٹیاں بیٹیاں ہویا کر دیاں نے یہ بندے دے دل دے اندر خیال آئے گا بیٹی میری ہے تے بیٹی پامیں غیر دیئے بیٹی بیٹی ہون دیئے جے میں اپنی جمی بیٹی دی عزت دا خیال کرنا اے میں غیر دی بیٹی دی عزت دا بھی خیال کرنا میرے تے لاگو ہے میرے تے رب نے فرض کر دیتا ہے آپ پنجاب کالج دے اندر جو ڈرامہ رچایا گیا ہے پہلا جناب جی مشہور ہو گیا بیٹی نال زیادتی ہوئی ہے بیٹی دی عزت نو تار تار کیتا گیا ہے ہفتے بعد جناب بیان آ رہے نے اے واقعہ جیڑا اے فیک ہے چلو جو بھی یہ ماجرہ او ماپے آندہ جیونا حرام کر دیتا گیا ہے اللہ کرے واقعہ یہ نہ ہوئے ہمیں نہیں بھی تے اونا ماپے آندے جناب دل تے کی گزر دی ہوئے گے جنہ دی بیٹی نو میڈیا تے نیلام کر دیتا گیا ہے جس شہزادی دی عزت نو نیلام کر دیتا گیا ہے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سیرت نو اگر اپنایا جائے نا تے او جو گارڈ نے کالج دے گارڈ نے جو زیادتی دا سامنا کیتا زیادتیاں کیتیاں نے فوراں دل دے اندر خیال آ جانا چاہیے دائے آقا علیہ السلام تے غیر دیاں بیٹیاں دے سر کجن والے غیر بیٹی دے سر نو ٹکن والے تے چادر دین والے
والے میں بھی تے پیارے پیغمبر علیہ السلام دا امتیاں اور نمبر 2 رب دا واسطہ دے کے کہنا چاہنا ماپیو اگر چاندے جے ساڑیاں بیٹیاں دی عزت محفوظ روے اگر چاندے جے اللہ دیاں رحمتان دا نزول ہوندہ جائے تے عائشہ مسجد دے اندر آن والے او آقا علیہ السلام دا انداز اپنایا کرو انج اپنیاں بیٹیاں نو پردہ کروایا کرو جے میں آقا علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ نو پردہ کروایا ہے انج انداز اپنایا کرو جے میں جگاں دے پیر علیہ السلام نے اپنیاں شہزادیاں نو پردے دا آرڈر دے دیتا ہے ویکھ لو پاکستان دے اندر کی کچھ نہیں ہو رہا اینا تو آڈے کال جاندے جیڑے سربراہ نے اونا دی تے غیرت دا جنازہ نکلے آئے او تے بغیرت ہو ہی گئے نے او والدین دی غیرت کتے گئی ہے اونا ماپیاں دی غیرت دا بھی جنازہ نکلے آئے کہ جیڑے ماپے کال جاندے اندر بیٹیاں نو پیج دینے تے اے بیٹیاں اینا کال جاندے اندر جا کے ڈانس کر دیا نظر آ رہیاں نے معاذ اللہ استغفر اللہ کال جمالے ڈانس پارٹی کروان دے نظر آ رہے نے ماپیانو سب کچھ علم ہے حالاں والدین جان دے نے ساڑھی بیٹی جا رہی ہے تے کی انداز کالج دے اندر ہو رہے آئے خدارا بعد دے وچ رونا لو پہلا اینا تے کنٹرول کیتا جائے اور کالج دے سربراہانو جا کے اطلاع کیتی جائے کہ اگر یہ ڈانس پارٹی ایتھے کروانے جے قطن اسی اپنیاں بیٹیاں نو نہیں بھیجاں گے اگر چاندے جے ساڑیاں بیٹیاں دیاں عزتاں محفوظ رہنے ویکھ لو اے باپ جن نے اپنی بیٹی نو موبائل دے دیتا ہے جس نوجوان بیٹی دے کول خدا را معاف کرنا رب واسطے معاف کر دے آجے میں تو آڈے مخالف نہیں میں تے تو آڈے ہی پیدا کرنا چاہنا میری عزت تو آڈی عزت ایک برابر ہے خدا را جس نوجوان بیٹی دے کول موبائل ہے مت سمجھے آجے کہ میری بیٹی دی عزت محفوظ ہے جیڑی بیٹی ننگے سار تے ننگے منہ بازار جان دی ہے مت سمجھے آجے کہ ساڑی بیٹی دی عزت محفوظ روے گے ویکھ لو نا حالات کیسے عجیب بن گئے نے معراج حالاں دے دروازیاں تے عجیب ماجرا نظر آ رہے آئے نوجوان بیٹیاں بناؤ سنگار کہتا ہے میک اپ کہتا ہے تے دلہ تے دلے دے یاراں تے پھلاں دیاں پتیاں نے چاور کر دیاں نظر آؤں دیاں نے استغفر اللہ معاذ اللہ اے جناب میرج حال دے اندر ہے جیڑا مووی بنانا والا ہے نا او کوئی شرافت والا بھی نہیں شریف آدمی آپ پیارے بھائی مدثر ورگا بھی نہیں کہ چلو شریف ہے اے جناب شادیاں دیاں مومیاں بنان والے دنیا دار ہویا کر دینے بازاری نوجوان ہویا کر دینے میرج حال دے اندر تیری بیٹی دے پوز بنان دے نظر آن دینے اے تیری بیٹی دیاں تصویران تے مومیاں بنا کے دکان تے لے جان دینے اپنے یارانو آن دینے ویکھو اے فلانے حاجی اوران دی بیٹی جے ویکھو اے فلانے چودھری صاحب دی بیٹی ہے پھول سٹنے نے تے بیٹیاں نے سٹنے نے دلے نو دودھ پلانا تے بیٹی نے پلانا ہے چادر تن نہیں ہے تے بیٹی نے تن نہیں ہے اوہ مرد کتھے چلے جان دینے اوہ نوجوان بچے کتھے چلے جان دینے اے بیٹی اگے ہو کے دودھ پلا رہی ہے کہ اس بیٹی دا ویر اے دا پرا نہیں دودھ پلا سکدا توبہ اللہ میری توبہ جدو حالات انج دے بناؤ گے مت سمجھنا کہ ساڑیاں بیٹیاں دی عزت
محفوظ ہے۔ ہاں واقعہ بیٹی بیٹی ہے، جے بندہ بیٹی سمجھے بریلوی دی بیٹی ہے تے میری بیٹی ہے، دیوبندی دی بیٹی ہے تے میری بیٹی ہے، میں آنا کافر دی بیٹی ہے تے او بھی ساڈی بیٹی ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کافر دے بیٹی نل کنا پیار کر رہنے۔ آقا علیہ السلام دے انداز نو تکے آئے، انہیں کلمہ پڑھے آتے اپنے علاقے وال جا رہی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے پروانے آنو نال پیجے آئے، جاؤ اے دے ویر عدی دے کولے نو چھڑ کے آؤ۔ شام دے جنگل دے اندر عدی نے ڈیرے پائے نے، ویکھیا اے تے میری ماں جمی بہن آ گئی ہے۔ سواری تو نیچے اتری ہے تے ویر دوڑ کے بہنوں مل دائے، کہن لگا ماں جمی بہن صفا ایک گل دا جواب تے دینا، اینے دن تے اینیاں راتاں غیر مردہ میں رہ کے آئی ہیں، تیریاں عزتاں میں بچیاں نے کہ نہیں ہے، اپنی عزت بھی بچا کے آئی ہے کہ نہیں ہے۔ او یاونا فیصلہ آبادیو جیڑا جواب بہن نے اپنے ویر نو دیتے آبے زر نہ لکھن والا جے آندھیے وے میرے ویرہ آج تینوں میریاں عزتاں دا خیال آگے آئے، جے پوچھ لے آئی تے سن لے او عزتاں تے میں اپنے بابل دے چار دیواری ویچ رہ کے بھی نہیں پائیاں، جیڑیاں عزتاں نبی دے شہر جا کے میں پائیاں نے۔ او شرم و حیاء منو تیریاں اکھا میں چوی نظر نہیں آیا، جیڑی شرم و حیاء نبی تے او دے پروانے آدیاں اکھا میں چوے کے آئیاں۔ اے بہن کہہ رہی اپنے ویرنو سن میں ویرا آ جیڑے وانگ فقیران، سن میں ویرا آ جیڑے وانگ فقیران، تے نال میرے نی آئے تے پیریے جوتی کھجیاں والی گل ٹاٹے نانے پائے، تے ویکھیا نہیں اینا میرے تائی، ویکھیا نہیں اینا میرے تائی، تے سن اینا دا حالات، تے ویکھن والا ایکو پیر اینا دا۔ وے ویرا ایک گل ہور ویا ویکھن والا ایکو پیر اینا دا، جدا نام محمد آلہ۔ سبحان اللہ سبحان